الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وعلماء أمته وأولياء سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ. وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنتُمْ تَنظُرُونَ. صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بآواز بلند محبت کے ساتھ درود پاک پڑھیں. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمتا للعالمین. تمام حمداں ثناواں تعریفاں اس رب کائنات دے واسطے جس دے قبضہ قدرت دے اندر تمام کائنات دی جان ہے. ان گنت درود و سلام نبی مکرم شفیع معظم نور مجسم تاجدار انبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن تو بعد معزز حاضرین و سامعین، اج اگست دی 12 تاریخ ہے اور اس مہینے دے اندر ملک پاکستان دے وچ ایک جشن منایا جاندہ ہے 14 تاریخ نو، جس نو آزادی پاکستان دے نال منسوب کیتا جاندہ ہے. اور 2 دن بعد 14 اگست آ رہی ہے اور ملک دے اندر ہر طبقہ حتیٰ کہ گورنمنٹ دے زیر اہتمام بھی 14 اگست دے جشن دا اہتمام کیتا جاندہ ہے. سوال اے وے
کہ آزادی کس نوں کیا جاندہ ہے؟ آزادی کس دا نام ہے اور مسلمانوں نے آزادی کیوں حاصل کی تھی؟ آزادی اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے، لیکن نعمت اس قوم دے واسطے وے جس قوم نے اس نعمت دی قدر کیتی ہوئے، جس قوم نے اس آزادی دے مفہوم نو، اس دے مقصد نو سمجھیا ہوئے، اس قوم دے واسطے تے آزادی بہت بڑی نعمت ہے۔ اس تو کئی دہائیاں پہلے ایک قوم نو اللہ تعالیٰ نے آزادی دی نعمت دے نال نوازیا اور اس قوم دی آزادی دا تذکرہ اللہ رب العزت نے قرآن مجید اندر بیان فرمایا، اور اس قوم نے اس آزادی دی قدر نہیں کی تھی، اور اس قوم نو آزادی دلوان دے اندر اللہ تعالیٰ دے جلیل القدر پیغمبر دے جدو جہد سی، اللہ دے نبی نے اس قوم نو آزادی دلوائی، لیکن اساں نے اج اس قوم دی آزادی اور پھر اس قوم دا آزادی تو بعد کردار اور پاکستان دی آزادی اور پاکستان دی آزادی تو بعد مسلمانوں دا جو رویہ، جو صورتحال، اس دا تھوڑا جا آپس کے اندر جڑا ہے نا وہ تبادلہ خیال کر کے دیکھاں گے کیا آج مسلمان دی صورتحال کس قوم دے نال جا کے مل رہی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری تو پہلے بنی اسرائیل نو اللہ تعالیٰ نے بہت بلند مرتبہ عطا کیتا سی۔ سب تو پہلے اسی اس بات تے غور کریں گے کہ بنی اسرائیل کون ہے اور بنی اسرائیل کنہاں نو کیا جاندا ہے۔ بنی اسرائیل حضرت یعقوب علیہ السلام دی اولاد ہے۔ حضرت یعقوب علیہ السلام دے 12 بیٹے اور سیدنا یوسف علیہ السلام اور آپ دے 11 بھائی، انہاں دی خاندان نو، انہاں دی اولاد نو بنی اسرائیل کیا جاندا ہے۔ بنی اسرائیل کنعان دے نال ملک شام دا جو ایک علاقہ ہے اس دے نال تعلق رکھن والے، اور ہجرت کر کے جس وقت سیدنا یوسف علیہ السلام اللہ تعالیٰ نے اختصار دے نال میں عرض کراں گا کہ یوسف علیہ السلام جس وقت اللہ تعالیٰ نے مصر دی سلطنت عطا فرمائی، یوسف علیہ السلام کنعان تو مصائب و علام دے حالت دے اندر گزر دے ہوئے جس وقت مصر پہنچے، اور مصر دے اندر پہنچن تو بعد جو کہ والی مصر سی، یعنی مصر دا وزیر اعظم سی، اس دے گھر آپ نے سکونت فرمائی، اور پھر وہ وقت آیا کہ اللہ رب العزت نے یوسف علیہ السلام نو مصر دا وزیر اعظم بنا دیتا، مصر دا والی بنایا، اور کنعان تو پھر آپ دے بھائی اور آپ دے
والد تے پورا قبیلہ کنان تو مصر یوسف علیہ السلام دے کول چلے گئے، اوتھے پھر آباد ہوئے، اور مصر والے بنی اسرائیل دی بہت قدر کرتے سن، بہت عزت دیندے سن، بہت مقام سی۔ مصر دے اندر ہی یوسف علیہ السلام نے پھر اعلان نبوت فرمایا، اور آپ لوگاں نو اللہ رب العزت دی وحدہ نیت دا درس دیتا، اور لوگاں نو کئی معبوداں تو جھوٹے معبوداں تو بیزار کر کے ایک معبود حقیقی دے اگے جھکایا، ایک معبود حقیقی دا در دکھایا، معبود حقیقی دی بارگاہ دکھائی، اور دسیا کہ لوگو اے جنہ دی تسی پوجا کر رہے ہو اے معبود نہیں، اے تے ہتھاں دے تراشے ہوئے بت نے، اور اے بے جان نے کچھ نہیں کر سکتے، اصل معبود او وے جس نے تانوں پیدا کیتا ہے، جو خالق بھی ہے مالک بھی ہے۔ جناب یوسف علیہ السلام آپ دعوت و تبلیغ مصر دے اندر آپ نے جاری رکھیا، اور بادشاہی اللہ رب العزت نے عطا کی تھی، حتیٰ کہ پورا مصر جناب یوسف علیہ السلام دا غلام بنیا۔ اور یہ بھی ایک الگ بحث ہے، میں ادھر جاندا نہیں، کسی موضوع تے میں موقع تے عرض کراں گا، اشارتاً میں بات سمجھان دے واسطے ایک جملے دے اندر کوشش کرنا تاکہ بات سمجھ آ سکے۔ یوسف علیہ السلام نو مصر دے اندر بیچیا گیا، اور مصر والیاں نے یوسف علیہ السلام نو خریدیا، اور خریدن دے اندر بڑے بڑے تاجراں نے حصہ لیا، جس دے اندر ایک غریبنی مائی دا بھی واقعہ آندا ہے۔ بہرحال ایک عزیز مصر نے یوسف علیہ السلام نو خریدیا، اللہ دے نبی نو مصر دے اندر بیچیا گیا، بولی لگائی گئی، تو اللہ رب العزت دا قانون حرکت دے اندر آیا، اللہ رب العزت دی شان جلالت جو ہے پھر اس دا اظہار ہویا، تو رب العالمین نے یوسف علیہ السلام نو سلطنت عطا فرمائی، وزیر اعظم بنایا، اور جنہ نے یوسف علیہ السلام نو خریدیا سی، اللہ رب العزت نے پھر پورے مصر نو یوسف علیہ السلام دا غلام بنایا، پورے مصر نو ایک آدمی، ایک عورت، ایک بچہ بھی نہیں سی بچیا، انہاں دے مال مویشی نہیں بچے، جائیداداں نہیں جو بچیاں، اس وقت تک اس قوم نو دے تو وبال نہیں گیا جب تک پوری قوم یوسف علیہ السلام دی زر خرید نہیں ہو گئی سی۔ پوری قوم نو آپ نے خریدیا، اور پوری قوم آپ دی غلام بنی، اور غلامی دے اندر زندگی گزار رہے سن، لیکن وہ غلامی ایسی نہیں سی، پوری قوم نو خرید کے بھی جناب یوسف علیہ السلام نے اللہ دا غلام بنایا، اللہ دی غلامی دے اندر دیتا، اور وقت بیتتا گیا، جناب یوسف علیہ السلام اپنے مالک حقیقی نو ملے، اور اے دنیا دے اندر انسان دے اتے امتحانات آندے نے، اللہ رب العزت کسے وقت منصب دے کے آزماندا ہے، کسے کلو اللہ تعالیٰ منصب چھین کے آزماندا ہے، کسے نو اللہ تعالیٰ مال دے کے آزماندا ہے،
کسے کو مال لے کے آزماندا ہے، کسے نو اللہ تعالیٰ اولاد دے کے آزماندا ہے، اور کسے نو بے اولاد کر کے آزماندا ہے۔ دنیا دار الامتحان ہے، اولاد دے کے بھی اللہ تعالیٰ آزمائش کے اندر ڈال دینا ہے، اولاد بھی آزمائش ہے، اور لا ولد ہونا کسے دا، بے اولاد دنیا تو چلے جانا، یہ بھی انسان دے واسطے آزمائش ہے۔ اللہ تعالیٰ آزماندا ہے، خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ فرماندا ہے کہ ایسا نے دنیا تے زندگی نو، موت اور زندگی نو پیدا ہی اس واسطے کیتا ہے تاکہ تانوں جانچیا جائے، تانوں آزمایا جائے، تانوں پرکھیا جائے۔ اللہ تعالیٰ نعمتاں دے کے آزماندا ہے، نعمتاں لے کے آزماندا ہے کہ جس وقت مینوں نعمتاں دینا اس وقت اندا قول و فعل کی ہوندا ہے، اس وقت اندی زندگی دے اندر اندا کردار کی ہوندا ہے۔ تے مال اللہ تعالیٰ نعمتاں لے کے بھی آزماندا ہے کہ جس وقت اندے کول غربت ہوئے، نعمتاں لے لیاں جان، اس وقت اپنے مالک حقیقی دے متعلق اس دا رویہ کی ہوندا ہے۔ تو اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام نو سلطنت عطا فرمائی۔ یوسف علیہ السلام اللہ دے نبی اپنے مالک حقیقی نو ملے، دنیا تو آپ نے جس وقت پردہ فرمایا تے او قوم پھر گمراہی دے اندر داخل ہو گئی، اور اس قوم نے دوبارہ گمراہی شروع کر دیتی، اور کئی خداواں نو پوجنا شروع کر دیتا، اور اللہ تعالیٰ نے پھر اس قوم دے اندر انہاں دے وچوں ایک وہ آدمی بھیجیا جس نو فرعون دے نام دے نال یاد کیتا جاتا، اور اس نے اسے قوم دے وچوں سی جڑا کہ پہلے غلام سی، اور پھر اللہ تعالیٰ نے انہوں منصب دیتا، اور جس وقت وہ منصب تے آیا، سلطنت تے کرسی تے بیٹھا، تخت تے بیٹھا، بجا کے اللہ تعالیٰ دا شکریہ ادا کردا، اللہ دی بارگاہ دے اندر جھکدا، انہیں اس قوم دے تو ظلم ستم شروع کر دیتے، اور حتیٰ کہ اس نے قوم تے سامنے خدائی دعویٰ کیتا، اپنے آپ نو خدا سمجھ لیا، اور اپنی پوجا شروع کروانی کر دیتی، اور وہ قوم کئی سال پھر غلامی دی زندگی دے اندر پسدی رہی، غلامی دی زندگی گزار دی رہی، اور ظلم اس حد تک کہ انہاں دے مرداں نو قتل کیتا جاندا، عورتاں نو چھڑیا جاندا، عورتاں نو قیدی بنایا جاندا، عورتاں نو اپنی تحویل دے اندر لیا جاندا۔ پھر اس قوم دے اندر اللہ تعالیٰ نے اپنے نبی موسیٰ علیہ السلام نو بھیجیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے آ کے پھر قوم دی مدد فرمائی۔ موسیٰ علیہ السلام نے اس قوم نو پھر اس غلامی دی دلدل دے وچوں کڈیا، اور انہاں دے ستے ہوئے ضمیر نو جگایا، اور مالکی حقیقی وال انہاں دا رخ موڑیا، حتیٰ کہ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام دی قوم نو، موسیٰ قوم موسیٰ نو اس فرعون دے ظلم تو جس وقت نجات عطا کیتی، اس قوم نو موسیٰ علیہ السلام دی وساطت دے نال، تے او قوم جس وقت ظالم بادشاہ دے کولو دوڑی نا، تے سامنے دریا ہے، تو موسیٰ علیہ السلام دے صدقے اللہ رب العزت نے اس دریا دے وچوں 12 سڑکاں بنا دیتیاں، 12 قبیلے سن، 12 رستے بنائے اللہ تعالیٰ نے، اور پانی دریا دا پانی انج
دیوار دی طرح کھڑا ہو گیا۔ 12 رستے بنے، اس واسطے بنے کہ ہر قبیلہ الگ رستے دے وچوں گزر جائے، ہر قبیلہ الگ رستے تو گزرے۔ اور جس وقت قبیلہ گزر گیا، فرعون اس قوم دے پیچھے وے، فرعون دا لشکر پیچھے، اور فرعون نے بھی اپنی سواریاں اپنے لشکر نو انہاں رستیاں دے اندر، دریا دے اندر جس وقت ڈالیا، تے قوم بنی اسرائیل اس وقت دوسرے کنارے تے پہنچ گئی ہے، اور اے فرعونی لشکر اے دریا دے اندر داخل ہو گیا ہے۔ اللہ رب العزت نے پانی نو ملا دیتا، اور اس فرعون اور فرعونی لشکر نو اللہ رب العزت نے غرق کیتا، اور قوم بنی اسرائیل نو اللہ رب العزت نے آزادی دیتی، نجات دیتی۔ جو ہی دریا تو پار ہوئے تے تھوڑا جا اگے گئے نا، ہن اس قوم دی بدبختی دیکھنا، اس بات نو توجہ نال سننا، پھر میں آزادی پاکستان دے ول بھی آنا ہے۔ قوم تھوڑی جی اگے گئی اپنے نبی دی میت دے اندر، اگے ایک قوم جڑی وہ اپنے ہتھاں دے تراشے ہوئے بتاں دی پوجا کر رہی، مختلف بت بنا رہی سی، تے قوم نے وقت دے نبی جلیل القدر نبی نو جناب یوسف آ کے موسیٰ علیہ السلام نو پیشکش کر دیتی، اے اللہ دے نبی سانو میں انج دے ایک دو جڑے نا وہ خدا بنا کے دے، ایسے بھی انہاں دی انج پوجا کریے جویں اے اپنے بنا کے دے انہاں دی پوجا پاٹ کر رہے ہیں۔ قوم چند لمحے پہلے جس مصیبت تو، جس ظلم تو، جس قید تو اللہ رب العزت نے اس قوم نو نجات دیتی، اور دریا دے وچوں اللہ تعالیٰ نے رستے بنا کے اس قوم نو نجات دیتی، چند لمحے بعد ہی وہ قوم وہ اللہ تعالیٰ دی اس نعمت نو بھول گئی، اس عطا نو بھول گئی، اور وقت دے نبی دے سامنے پیشکش کر دیتی کہ سانو بھی انج دے معبود بنا کے دیو، اسی انہاں دی پوجا پاٹ کریے۔ موسیٰ علیہ السلام نے اس قوم نو سمجھایا اور منع کیتا کہ اے شرک ہے، اور اللہ شرک نو معاف نہیں کرتا۔ موسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے کتاب عطا فرمان دے واسطے موسیٰ علیہ السلام نو کو طور تے بلایا، 40 دن موسیٰ علیہ السلام کو طور تے ٹھہرے، اور ایک قوم پیچھے ایسی گمراہ ہوئی کہ سامری جادوگر نے ایک دھات دا بچڑا بنایا، اور قوم نے اس بچڑے دی پوجا شروع کر دیتی۔ 40 دن بعد موسیٰ علیہ السلام جس وقت واپس آئے تے قوم بچڑے دی پوجا کر رہی ہے، قوم گمراہ ہو چکی ہے۔ میں توجہ اس بات وال دلانا چاہنا کہ او قوم جس قوم نو اللہ رب العزت نے ایک کافر تو نجات دیتی، اور آزادی دی نعمت عطا کی تھی، اور نبی دی معیت کے اندر نعمت عطا کی تھی، اور اللہ رب العزت نے اس قوم تے من سلوہ اتاریا، اللہ تعالیٰ نے اس قوم نو پتھر دے وچوں چشمے جاری کر کے پانی عطا کیتا، اللہ رب العزت نے اس قوم نو بے شمار نعمتاں عطا کیتیاں، لیکن چند لمحے بعد اس قوم نے انہاں نعمتاں نو ٹھکرایا، انہاں نعمتاں دی نہ شکری کیتی، چند لمحے بعد اللہ تعالیٰ دے تمام انعامات نو بھول گئی، تمام عطایات نو بھول گئی، اور چند لمحے بعد نبی دے کے پیشکش کر دیتی کہ ساڈے بھی انج دے خدا ہونے چاہیے نے۔ اس قوم نو موسیٰ علیہ السلام نے نجات دلائی، اور مسلمانہ دا اس تو بعد وقت بیتدا گیا، اور 1857 آیا تے اقوام پاکستان دا معاملہ پیش آ گیا۔ 1857 دے اندر وقت دے علماء، صوفیاء اور او لوگ جڑے اللہ رب العزت دی وحدہ نیت کامل یقین رکھن والے سن، انہاں نے مسلمانہ دے ایک ضمیر نو بیدار کیتا
اسی مسلمان ہیں، اے ساڈے نال قوم جڑی ہے اے کافر ہے، اسی مسلمان ہیں اے ہندو لوگ نے، اسی مسلمان ہیں اے سکھ لوگ نے۔ مسلمان اس وقت ایک قید دی زندگی گزار رہے سن۔ مسلمان اپنے نبی دے دین دا اظہار نہیں سی کر سکتے۔ مسلمان کھل کے اللہ رب العزت دی وحدانیت دا اعلان نہیں سی کر سکتے۔ مسلمان کھل کے اپنی عبادت نہیں سی کر سکتے۔ 1857 دے اندر مسلمانہ دے علماء نے مسلمانہ دے ستے ہوئے ضمیر نو جگایا کہ مسلمانہ دے واسطے الگ خطہ ہونا چاہیے جتھے مسلمان اپنے نبی دے دین تے کھل کے عمل کر سکن۔ اور جس وقت اس وقت ایک جماعت علماء نے بنائی، اور لیکن اس دے اندر ناکامی ہوئی، لیکن اصل دے اندر علماء نو وقتی طور تے ناکامی ہو گئی۔ اور 1957 دے اندر اس صورت دے اندر جس وقت علماء نے آواز اٹھائی، آزادی دی تحریک چلائی، تے اس تحریک دی آزادی دی پداش دے اندر 22,000 علماء نے شہادت نوش کی تھی۔ اس پاکستان دی سرزمین تے 22,000 علماء نے اپنی جاناں دیاں قربانیاں دیتیاں، اور وقتی طور تے وہ تحریک دبی، اور ہندو سکھ جتنے بھی غیر مسلم سن مل کے انہوں نے مسلمانوں نو دبایا، لیکن مسلمان دا خون رہے گا نہیں جاندا، مسلمان دا خون رہے گا نہیں جاندا۔ مسلمانہ دے اندروں اس قدر جذبات بھر گئے، مسلمانہ دے ضمیراں نو جگا دیتا۔ 1857 تو بعد ہندوؤں نے مل کے ایک تحریک چلا دیتی، مسلمانہ دے نال سازش کی تھی، اور ترک موالات دی تحریک چلائی، اور ترک معاملات دی تحریک چلائی، اور اس طرح دیاں 2-3 تحریکاں چلا کے اور مسلمانوں نے اس طرح بہکایا گیا، حتیٰ کہ کئی مسلمان اس تحریک دی سازش دا شکار ہو گئے، اور مسلمان انہاں دے نال نعرہ لا رہے سن۔ لیکن 1923 دے اندر پھر اور 1920 دے اندر اس تحریک اس قدر زور پکڑی کہ قائد اعظم برگے لوگ بھی اس تحریک دی مخالفت نہیں سی کر سکتے، جرت نہیں سی آواز اٹھا جان۔ کسی آدمی دی جرت نہیں سی اس تحریک دے خلاف، ترک موالات تحریک دے خلاف آواز اٹھان۔ سب تو پہلے 1920 دے اندر جس مرد کلندر نے اس تحریک دے خلاف آواز بلند کی تھی، جس مرد مجاہد نے اس تحریک دے خلاف سب تو پہلا فتویٰ دیتا، سب تو پہلے آواز اٹھائی، انہوں اللہ حضرت دے نام دے نال یاد کیتا جاندہ۔ امام اہل سنت مجدد دین و ملت الشام رضا خان بریلوی رحمت اللہ علیہ، آپ نے سب تو پہلے فتویٰ دیتا اس تحریک دے خلاف، اور آپ نے سب تو پہلے آواز اٹھائی۔ پھر ترک موالات آئی، آپ نے ترک موالات خلاف آپ نے فتویٰ دیتا، اور اس سے ہی تحریک نو لے کے علامہ اقبال نے پھر الہ آباد دے اندر 1923 دے وچ کانفرنس دے اندر علامہ اقبال نے 2 قومی نظریہ پیش کیتا۔ اور یہ بات یاد رکھنا میں ذمہ داری نال عرض کر رہا ہوں کہ 2 قومی نظریہ سب تو پہلے علامہ اقبال نے پیش نہیں سکیتا۔ علامہ اقبال نے ترجمانی کی تھی سی اللہ حضرت دے 2 قومی نظریہ دے، 2 قومی نظریہ سب تو پہلے اللہ حضرت نے پیش کیتا سی، اور اس دی ترجمانی الہ آباد کانفرنس دے اندر سب تو پہلے علامہ اقبال نے ترجمانی کی تھی، اور لوگوں نے اس وقت جگایا کہ لوگوں خیال کرو اسی مسلمان ہیں، مسلمان قوم ہو رہے
ہندو قوم ہو رہے، مسلمان قوم ہو رہے، سکھ قوم ہو رہے، ساڈا خدا ہور اسی ایک وحدہ لا شریک منن والے ہاں، ساڈا دین ہو رہے الگ ہے، ساڈا نبی الگ ہے، اسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے ہیں، اسی قرآن مجید لا ریب کتاب دی تلاوت کرنے والے ہیں، اس دے احکام تے عمل کرنے والے ہیں، ساڈا دین الگ، ساڈا مذہب الگ ہے، ساڈا خدا الگ ہے، ساڈا اس قوم دے نال کوئی تعلق نہیں، اور اس دی پاداش کے اندر بھی کئی 100 علماء نے قربانیاں دیتیاں، کئی 100 علماء نے قربانیاں دیتیاں، اور 1946 دے اندر حج دے دوران حج دے دن آئے، اور والی مدینہ اس وقت قاضی مدینہ پاکستان دے وچوں جڑے لوگ حج کرنے واسطے گئے، انہوں نے اتھے جا کے مفتی مدینہ دی بارگاہ دے اندر پیشکش کی تھی، گزارش کی تھی کتب مدینہ دے کہ پاکستان دی آزادی دی جڑی تحریک ہے وہ اپنی آخری مراحل دے اندر ہے، آل انڈیا کی جماعت اپنی آخری مراحل دے اندر ہے، دعا کرو اللہ تعالیٰ مسلمانوں کو کامیابی دے دے وے، تے کتب مدینہ نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر روزہ رسول دے کول جا کے روزہ رسول والے منہ کر کے نبی پاک دی بارگاہ دے وچ استغاثہ پیش کیتا، گڑ گڑا کے دعا کیتی، اور مسلمانوں نے پھر خوشخبری دیتی، جاؤ اللہ رب العزت اس تواڈے نال طاقت کی مدد موجود ہے، دنیا دی کوئی طاقت نہیں جڑی مسلمانوں دی آزادی نو چھین سکے، مسلمانوں دی آزادی نو چھین سکے، اور مسلمانوں نے اپنے بچیاں دیاں قربانیاں دیتیاں، اپنے بھائیاں دیاں قربانیاں دیتیاں، پھر وہ صبح طلوع ہوئی 1947 دے اندر، اور رات جس نو لیلۃ القدر دی رات دے نال پکاریا جاندا ہے، لوگ مسلمان مساجد دے اندر اپنے گھراں دے اندر اپنے رب حقیقی دی بارگاہ دے اندر گڑ گڑا رہے نے، عبادت دے اندر مصروف نے، تسبیحات دے اندر مصروف نے، کہ آواز بلند ہوئی، مسلمانوں اللہ نے تو انو آزادی دے دیتی، اللہ نے تو انو آزادی دے دیتی ہے، اگر اس وقت دی تاریخ اٹھا کے دیکھو رب کعبہ دی قسم ہے، رونگٹے کھڑے ہو جان گے، اور حلق خشک ہو جائے گا، اس آزادی دے اندر لوگاں نے اپنے ماں باپ دیاں قربانیاں دیتیاں، اپنے بھائیاں دیاں قربانیاں دیتیاں، اور کچھ کئی یتیم ہو گئے، کئی بے وارث ہو گئے، کئی عورتوں نے اپنے شوہر دیاں قربانیاں دیتیاں اور بیوہ ہو گئیاں، اور کئی لوگ لاولد ہو گئے، اور پاکستان دے اندر آ کے پوری زندگی اپنی اولاد نو ترستے رہے، لیکن آج اساں نے اس آزادی نو آزادی کی سمجھیا، آزادی ایسی آزادی حاصل اس واسطے کی تیسی، اس وقت ایک کوئی نعرہ سی، پاکستان دا مطلب کیا، لا الہ الا اللہ، اور قانون ریاست کیا ہوگا، محمد الرسول اللہ، اس وقت نعرہ ایسی، لیکن اساں نے بنی اسرائیل دی طرح غداری کی تھی، جو آزادی ملی، آزادی اس واسطے سی کہ مسلمان دو قومی نظریت کے اندر کھل کے اللہ دی بات نہیں سکھ سکتے، اور کھل کے نماز نہیں سی پڑھ سکتے، روزے نہیں سی رکھ سکتے، کھل کے قرآن مجید دی تلاوت نہیں سی ہو سکتی، کھل کے اپنے نبی دا نام نہیں سی لے سکتے، اللہ رب العزت نے سانو آزادی دی نعمت نال نوازیا، لیکن قوم نے بنی اسرائیل دی طرح غداری کی تھی، جس وقت سانو آزادی مل گئی، سیدت ایسی کہ اسی اس آزادی دی بنا تے اللہ دا شکر ادا کر دے، اللہ دی بارگاہ دے اندر جھک دے، اللہ نے سانو خطہ دے دیتا جتھے مسلمان کھل کے عبادت کر سکتے سن، لیکن اساں نے اس آزادی دے مقصد نو پلٹ دیتا، مقصد نو بڑھ لیا، اساں نے اس آزادی نو آزادی سمجھا یاشی رانا دے دیتا، اسی سمجھا یاشی رانا آزادی یہ بدکاریاں دا دروازہ کھل جانا، اندہ نا آزادی ہے، اور شراب خانے شرابہ پینیاں اور سود نا آزادی ہے، سودی کاروبار کرنا اندہ نا آزادی ہے، جھوٹ غیبت قتل و غارت نا آزادی ہے،
اور اج بھی کچھ سیکولرزم طبقہ جو کہ آزادی دا نعرہ لا رہا ہے، اور اج کچھ سیاستدان دا ایک طبقہ جڑا مسلمانوں نو آزادی دے ناں تے ورگلا رہا ہے، مسلمانوں جڑا آزادی دا نعرہ اج دتا جا رہا ہے، میری اس بات نو سینے تے دلاں تے لکھ کے لے جانا، آون والا وقت دسے گا جس آزادی نو اج آزادی دے ناں دتا جا رہا ہے، اے آزادی مسلماناں دی نہیں ہے، اس آزادی تو مراد مذہب تو آزادی ہے، تاکہ مسلمان اے پاکستان دے لوگ مذہب تو آزاد ہو جان، کسی دا جو دل چاہے کرے، جس طرح کوئی بے حیائی دے کم کردہ پھرے انہوں کوئی پوچھیا نہ جائے، جس طرح عورتاں مرضی بازاراں تے اپنی عزتاں اعلان کرن انہوں نے پوچھیا نہ جائے، مذہب دی آزادی تو مسلمانوں نے آزادی دلائی جا رہی ہے۔ اگر غیر مسلم تو آزادی دلانا مقصود ہے تو پھر اسلام آباد دے اندر مندر کیوں بنایا گیا ہے؟ اگر مسلمانوں غیر مسلم تو آزادی دلانا مقصود ہے تو پھر کیوں مندر بنایا گیا اسلام دے قلعے دے اندر؟ جبکہ ملک مسلمانوں دا، اگر مسلمانوں کافر تو آزادی دلانا مقصود ہے تے نبی دی گستاخی کرن والی نو ملک پاکستان دے وچوں کیوں نکالیا گیا؟ اور کیوں حکومت دی معیت دے اندر باہر گئی؟ اگر مسلمانوں کافر تو آزادی دلانا، کفر تو آزادی دلانا مقصود ہے تے مسلمان نبی دے عاشق نو جنہیں نبی دے نام تے گستاخ نو واسلے جہنم کیتا انہوں پھانسی کیوں دیتی گئی؟ انہوں پھانسی دی کیوں چڑھایا گیا؟ اگر ملک پاکستان نو مسلمانوں کفر دے شکنجے تو یہودیت تو آزادی دلانا مقصود ہے تے مسجد دے اندر نماز پڑھن تو پابندی کیوں لگائی گئی؟ صف بندی تے پابندی کیوں لگی؟ مسجد بند کیوں ہویاں؟ مسجد نو تالے کیوں لگے جبکہ بازار کھلے رہے؟ منڈیاں دے اندر تالے نہیں لگے، منڈیاں ہوئے کھلیاں رہیاں، سینما گھران دے اندر تالے نہ لگے او ہمیں چل دے رہے، شراب خانے نو بند نہ کیتا گیا او ہمیں چل دے رہے، مساجدہ تے پابندی کیوں لائی گئی؟ مسجدہ بند کیوں ہویاں؟ اے آزادی دا نام کفر تو آزادی نہیں ہے، یہودیت تو آزادی دا نعرہ نہیں، مذہب تو آزادی دا نعرہ ہے کہ ہر بندہ مذہب تو آزاد ہو جائے، کیونکہ مذہب بے حیائی تو روک دے، مذہب ظلم تو روک دے، مذہب سود تو روک دے، مذہب چغل خوری تو روک دے، مذہب بے پردگی تو روک دے۔ اگر مسلمانوں یہودیت تو آزادی دلانا مقصد ہے تو پھر عورتاں دے اے نعرے کیوں لگوائے گئے؟ میرا جسم میری مرضی ہے۔ پھر مسلمانوں دے ملک دے اندر نعرہ کیوں لگوایا گیا؟ کیوں؟ اے جسم میرا نہیں، نہ اندے تے میری مرضی ہے، جسم بھی اللہ دا دیتا ہے، اندے تے مرضی بھی اللہ دی ہوئے گی، نہ جسم میرا ہے نہ میری مرضی ہو سکتی ہے، جسم اللہ تعالیٰ دا ہے تے اس جسم تے قانون بھی اللہ دا ہوئے گا، اپنا قانون نہیں ہوئے گا۔ یہ تے سیکولرزم دا خیال ہے، یہ تے فکر ہونا دیئے، یہ تے انگریز دی فکر ہے، میرا جسم میری مرضی ہو جو چاہے کر دی پھرے، نہ انہوں باپ پوچھنا نہ ہوئے، نہ بھائی پوچھے، نہ خامد پوچھے، نہ بیٹا پوچھے، کوئی انہوں پوچھنے والا نہ ہوئے، جس نہ چاہے اپنی زندگی نال کھیل دی رہے، اپنی عزت دے نال کھیلے، اسلام دے اندر کوئی پابندی نہ ہوئے۔ کیا اے اسلام ہے؟ آزادی اندہ نہ ہے؟ مسلمانوں آزادی سمجھو، آزادی سمجھو۔ 14 اگست نو جی آزادی دا جشن منایا جاندہ ہے، ساڑھے نوجوان، ساڑھے بیٹے، ساڑھے بھائی جو روڑاں تے حال ہوندہ ہے، اور جس نہ
عوام نو تنگ کیتا جاندا ہے، کدی 15 اگست دی اخبار نو پڑھ کے دیکھیا کرو۔ 14 اگست نو اسی آزادی منانے ہاں، 15 اگست نو کئی ماواں رو رہی ہوندیاں نے، کئی بہناں اپنے ویراں تو رو رہی ہوندیاں نے۔ کیا ایندا نا آزادی ہے؟ آزادی ہے وے اس دن نو تو اللہ دی بارگاہ دے سجدہ ریز ہو کے اللہ رب العزت اس نعمت دا شکریہ ادا کریں، مولا تیرا کروڑ رحمت ہوئی رحمت ساڈے تے، اے اللہ تیرا شکریہ ادا کرنے ہیں کہ تو سانو آزاد ملک دیتا، اسی اج رج کے تیری عبادت تے کر رہے ہیں، تیرا نام تے لے رہے ہیں، جبکہ نہ نماز، نہ روزہ، نہ زکوٰۃ، نہ حج، نہ بڑے دا ادب، نہ بڑے نال محبت، نہ چھوٹے تے شفقت، نہ ماں باپ دا ادب و احترام، نہ رشتہ داری دا کوئی احترام ہے، اور نہ ہمسائے دا کوئی احترام ہے، اور نہ کسے دے غریب دی بھوک دی پرواہ ہے، نہ کسے یتیم دے رول جان دی پرواہ ہے، نہ کسے دے ڈب دے مر جان دی پرواہ ہے۔ آزادی ہے کہ جشن منایا جائے، کہ آزادی ایندا نہ ہے۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالی میں نے تہانوں سب نو آزادی دے مقصد و مفہوم نو سمجھن دی توفیق عطا فرمائے، آمین وما علیہ الا اللہ۔